خدا ہے وڈین دے محمد سڑے دل کو ہے ناک مدنی دی بھانی اشاگال سچی تے پکی تو جانی پیوے 1500 آدمی رج کے پانی جے پیالے دے وچ ہاتھ رکھے دے محمد جو پلڑے تپین گن محمد دارتوں خدا دے خزانے وڈین دے محمد خدا دے خزانے دا قاسم سمجھی دیندہ خدا ہے وڈین دے محمد عجابت درد خلقت دمیلا کمیلا گریدی تمیلے کٹھیلا یارا پاہا اٹھا دے بکری دلیلا ہزارے گرد رکھے دے محمد جپین نہیں تپین گن محمد داتو خدا دے خزانے وڈے دے محمد رب ذوالجلال دے صدا نبی مکرم رسول محتشم جناب محمد مصطفیٰ احمد مرتبہ دی دربار گوہربار دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد انتہائی عزت دلائک سرزمین کے ترہونے لگا جور سنی بھئیو رب ذوالجلال دی بارگاہ عالیہ دے اندر دعا ہے کہ رب ذوالجلال اس اہتمام کو حضور دا صدقہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے آمین احباب دیرکار حضرت باز عزیز مستعمی علیہ رحمہ فرمایا میں ساری کائنات کو جتھے ساری کائنات دے انسان بھی جتھے می ساری کائنات دی خلقت بھی جتھے می جینے بھی جتھے می چلیند بھی جتھے می پرند بھی جتھے می لیکن سب تو زیادہ میں شان اللہ جتھے تو انسان دی ذات ہے جے کو رب ذوالجلال نے زیادی شان عطا کی دیئے بات فرمایا انسان تو بعد میں جتھے او خدا دا ولی خدا دا دوست ہے جے کو رب ذوالجلال نے شان عطا کی دیئے بات ولی تو بعد میں جتھے او شہداء دے مرتبہ ہے شہداء دے مرتبہ دے بعد صدیق دے مرتبہ ہے صدیق دے مرتبہ دے بعد نبی دے مرتبہ ہے نبی دے مرتبہ دے بعد رسول دے مرتبہ ہے رسول دے مرتبہ دے بعد اور عزت علی اول العزم اور 4 رسولہ دے مرتبہ ہے فرمایا باز عزیز مستعمی نے کہ جتا عام انسان دے مرتبہ دی انتہا تھی دیئے او تو یہ خدا دے نیک بندے بری دے مرتبہ دی ابتدا تھی دیئے جتن ولی دے مرتبہ دی انتہا تھی دیئے او تو بن کے شہداء دے مرتبہ دی ابتدا تھی دیئے جتا شہداء دے مرتبہ دی انتہا تھی دیئے اتھا نبیاں دے مرتبہ دی ابتدا تھی دیئے جتا نبیاں دے مرتبہ دی ون کی انتہا تھی دیئے اتھا رسول اللہ دے مرتبہ دی ابتدا تھی دیئے جتا رسولان دے مرتبہ دی انتہا تھی دیئے اور عزت علی 4 رسول شرافت علی 4 رسولان دے مرتبہ دی ابتدا تھی دیئے حضرت باز عزیز مستعمی فرمایا جتا ساری کائنات دی بان کے حد تے انتہا تھی دیئے اتھا جناب آمنہ دلال حضرت محمد مصطفیٰ دے مقام اور مرتبہ دی انتہا تھی دیئے حضرت شیخ سادی فرمایا کوئی حد نہیں ان کے حدود کی بلا غلیلہ بے کمال ہی آجا کے اے رسید آجا نے ہیچ کسرا شہباز لا مکارا آجا کجا مکسرا ہر شک بقدر خواہش جائے رسید است آجا کے جائے نیست تو آجا رسید آئی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر نعرہ غوثیہ تو احباب جی وقار رب ذوالجلال نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے محبوب اسا تیرے ذکر کو تیرے واسطے بلند کیتے کیویں بلند کیتے سے فرمایا آدم خدا دنے بے خلیفت اللہ ہے سجود ملیک ہے لیکن آدم دی نبوت ہے او دی امت ہے زمانہ بھی آدم بھائی لیکن ذکر تے مصطفیٰ دائی اے پیارا مصطفیٰ حضرت موسیٰ خدا دا کریم ہے نبوت انہاں دی زمانہ انہاں دا لیکن ذکر تے مصطفیٰ دا حضرت عیسیٰ روح اللہ ہے نبوت انہاں دی زمانہ انہاں دا امت انہاں دی لیکن ذکر تے مصطفیٰ دا حضرت ابراہیم مصطفیٰ دا دے رہا ہے لیکن وہ خلیل اللہ ہے نبوت انہاں دی ہے امت انہاں دی ہے لیکن اے پیارے مصطفیٰ ذکر تے مصطفیٰ دا اسی اے پیارے والآخرت خیر اللہ کا من الأولى بیجے سا آخر تے شانہ اتنے عطا کرے سا پتھاں دو اشارہ کرے سے پانی تران لاگ ویسن انہاں دو اشارہ کرے سے کلمہ پڑھن لاگ ویسن ان میں بازا دی بکری کو حد رہے سے سکی بکری کھیر ریوڑ پائے ویسی 4 بندہ دا ٹکر حضرت جابر دا 1100 بندے دے پورا کرے سے اے پیارے مصطفیٰ اتنا شان عطا کرے سا حضرت آدم تو گن کے جتنے نبی حسن جتنے رسول حسن
ہر نبی کی نبوت اپنی زمانہ اپنا لیکن ذکر تا مصطفیٰ دوسی اے پیارے محبوب بارا فانا لکا ذکر اصل تیرے ذکر دوں تیرے واسطے بلند کی دے اب اگر صحابہ دے دور دندر کوئی تھوڑا ذکر گھٹاوہ دی کوشش کرے سی تمہیں حضرت سیدنا صدیق اکبر حضرت سیدنا عمر فاروق حضرت سیدنا عثمان غنی حضرت سیدنا علی مرتضیٰ دی صورت اندر تھوڑے ذکر دی فاضل میں کیسا اگر 14 صدیوں بعد کوئی سلیمان تصیر آسی تمہیں غازی المدین شہید غازی ملت غازی ممتاز حسین قادری پیدا کر کے تھوڑے ذکر دی فاضل میں کیسا اب اگر 14 صدیوں بعد کوئی سرزمین لاہور دے کوئی تھوڑے گستاخ آسی غدار آسی تمہیں قبلہ امیر المجاہدین علامہ خادم حسین رضوی کو پیدا کر کے تھوڑی عزت فضل میں کرسا اے پیارے مصطفیٰ آپ بھی اگر تھوڑا ذکر گھٹاوڑی کوئی کوشش کرے سی تاکہ سرزمین کے احترام والے اے تھوڑے غدار کامرے انہوں آواز آسی آ گئے کملی والا آ گیا کملی والا سرکار کی امن مرحبا منٹھار کی امن مرحبا مل گئے مصطفیٰ اور کیا چاہیے فضل ربی لولا اور کیا چاہیے اعلیٰ حضرت امام اہل سنت فرمایا رہے گا یہی ان کا چرچا رہے گا پڑے خاک ہو جائیں جل جانے والے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آبا تیرے نہ مٹے ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا مارا فانا اللہ کا ذکر کا ہے سایہ تجھ کے ذکر اونچا اور بول ہے بالا تیرا ماشاءاللہ